السلام علیکم، میں جی محمد نعیم تو دے پہ یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگت چینل کو سبسکرائب کرو بات کریں پہ آئی تھی ویڈیو شروع سنگت ٹائم تھی کہ جناب 10:08 نکلے ودے ہیں کام تے ماشاءاللہ پہنچ گئے ہیں جناب لاہور آج پہلا دہاڑ جناب کام تے نکلے ودے ہیں اللہ خیر کرے پرسوں والی رات ہی پہنچا سے بس وقت کل بس میں سنگتے ساتھیوں کو ملتے رہے ہیں کل گیس شیس فل کرایا مکینک کول گئے ہیں جناب انہیں کول کوئی سیٹنگ کرائیے گاڑی دی تے بقایا اللہ خیر کرے نکلے ہوئے کام تے جناب ینگو تو لائی ودے ہیں 13 رائٹاں تے دیکھ سو 13 رائٹاں کتنا ٹائم ہے پورا تھی تے کتنا مزدوری تے کیا بچت ہے تے موسم جناب لاہور فل جناب سردی ہے دھند تک ہونی الحمدللہ تے سردی صحیح ہے ماشاءاللہ تے بقایا اللہ خیر کرے سارا حال حوال لے سو نار رہا سو ویڈیو پوری دیکھ سو فیس بک تے دے پیو تو فالو کرے سو لائک کمنٹ کرے سو ٹک ٹاک تے بھی فالو لائک کمنٹ کرے سو جناب محبتہ منڈے سو انشاءاللہ روز دا جناب تو کو اپڈیٹ دیندے رہا سو تے کافی چھٹیاں تھی کہ جناب گیا چلے گیا سے گھر تقریباً میرے خیال 19-20 چھٹیاں تھی کہ تے ہن آ گئے جناب کام تے انشاءاللہ سارے سنگت کو حال حوال دیندے رہا سو پہلی رائڈ جناب لہا دیتی ہے 400 روپے کرایہ بنے جناب ینگو دے تے 328 روپے ساپ دیتے ہیں مطلب 70 روپے کٹ گئے دے کمیشن مو زیادہ کٹے نہ یار ینگو والے تے اللہ خیر کرے سی سارا حال حوال لے سندو کو ٹائم تھی کہ جناب 1:54 سنگت 8 رائٹاں کار گئے دن الحمدللہ تے بقایا رائٹاں رہ گئے جناب 5 رائٹاں انشاءاللہ پورا کرے سارا حال حوال لے سو سنگت کو کھانا دا ٹائم تھی کہ جناب کھانا کھاتے نماز پڑھتے ہیں اور اللہ خیر کرے صبح نکل سو کام تے سارا حال حوال دے سو سنگت کو جی تو سنگت ٹائم تھی کہ جناب 4:26 الحمدللہ عصر دی نماز پڑھ گئی دی سنگت تے جناب رائٹاں کی ودے ہیں 11 2 رائٹاں رہ گئے اللہ خیر کرے تے مغرب تک انشاءاللہ 2 رائٹاں کار گئے سو تے آج 13 رائٹاں لایا میں چلو سردیاں مغرب تک بندہ چلاوے مغرب نال ہٹ وجے گھر تے ایک رائٹ ان ڈرائیو تے بھی چاہتی ہے 450 روپے دی رائٹ آئی تے سواری نے 500 روپے دیتا میرے کو اللہ خیر کرے رائٹاں پورا کرے سو سارا حال حوال لے سو ادھا جی تو سنگا ٹائم تھی کہ جناب 6:48 تھی کہ جناب سواری جناب آخری لا دیتی الحمدللہ 13 رائٹاں پورا تھی کہ جناب ینگو تے 2 رائٹاں ان ڈرائیو تے بھی لائیں 1000 روپے دی ان ڈرائیو تے سواری کم کیتے تے جناب بقایا 13 رائٹاں ینگو تے کیتے تے جلدے ہیں جناب تو کو سکرین تے حساب کتاب لکھے نے بھی کتنا بچت تھی ہے تے کتنا ٹائم بچت تھی ہے جی تو سنگت آ گئے ہیں جناب سکرین تے سنگت آج گڈی چلی ہے 150 کلومیٹر سویرے 37,495 آئی اور سویرے 37,345 آئی ہون جناب 37,495 150 کلومیٹر گڈی چلی ہے جناب 150 تقسیم 20 7 کلو 5 گرام ذرا 290 روپے کلو 2175 روپے کا جناب گیس ہے سنگت ان ڈرائیو تے 3 رائٹاں چاہتے ہیں چھوٹے 1190 روپے کا کام کیتے جناب ان ڈرائیو تے کمیشن کاٹ کے 1042 پہلی رائٹ جاتی ہے 450 روپے دی 50 روپے بعد لے گئی ہے جناب تے 1042 روپے 1042 جمع 50 روپے ایکسٹرا لے گئی ہے تے اے مان کے جناب 1092 جمع یہ جناب ینگو تے کام کیتے جناب 3900 تے کام کیتے جناب 4786 روپے دا کمیشن کاٹ کے جناب 3900 تے 42 روپے 3900 تے 42 3900 تے 42 روپے یہ جناب 5000 تے 34 روپے تے جمع جناب جمع 2100 روپے بونس جناب آج 13 رائٹاں سلیکٹ کیتے ہیں تے
2100 روپے بونس ہے جناب، یہ بن گئے 7134 روپے۔ تفریق جناب 2175 روپے کا گیس ہے، 2175 4959 روپے کی بچت ہے الحمدللہ۔